پھر ایک فخاص یہودی سی، یہ بھی یہودیاں دا عالم سی، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے اس نو دعوت اسلام دیتی، فرمایا فخاص اللہ کو ڈر اور اسلام قبول کر۔ فخاص نے گستاخی کی تھی اور کہا سانو اللہ دی کوئی پرواہ نہیں، معاذ اللہ، تو کہنے لگیا اللہ ساڈا محتاج ہے، اسی اس دے محتاج نہیں۔ یہ سیرت ابن حشام والا اس واقعے نو لکھ رہا ہے، صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نے اس دے منہ دے اتے زور دی تھپڑ ماریا، فخاص یہودی عالم دے منہ تے تھپڑ مار کے فرمایا اللہ دی قسم جے تواڈے نال ساڈا مسلماناں دا معاہدہ نہ ہوندا تے اللہ دی شان وچ جڑی تو گستاخی کیتی ہے میں تیری کھوپڑی اڑا دیندا۔ تو کہنا ہے کہ اللہ ساڈا محتاج ہے، اسی اس دے محتاج نہیں۔ وہ فخاص نے چنڈ کھا لئی تو بارگاہ نبوت وچ حضرت ابو بکر صدیق دی شکایت لان واسطے پہنچیا، حضور نو شکایت لاتتی، ابو بکر نے جی مینوں ماریا ہے، کیونکہ یہودیاں نہ معاہدہ ہویا سی نا، مسلمانوں دا معاہدہ سی، تاں تے حضرت ابو بکر صدیق فرما رہے ہیں کہ اگر تواڈے نال معاہدہ نہ ہوندا تو میں تیری دھونڈ اڑا دیندا۔ غصے وچ آ کے تھپڑ مار دیتا۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نو بلایا تے فرمایا ما حملک علی ما صنعت، اے ابو بکر اے جرا تو کام کیتا ہے، اے یہودی نو ماریا، کس شے نے تینوں اس گل تے اکسایا ہے، کیوں ماریا؟ تفتیش ہو رہی۔ حضور نے خود اصول دیتا، فرمایا اگر تواڈے کول کوئی ایک فریق آوے تو ان دی گل سن کے فیصلہ نہ کر دیو جب تک دوجے فریق کولوں صفائی نہ لے لو، یک طرفہ نہیں۔ تو ویسے اج کل ایویں ہو رہا ہے، ایک بندہ جرا نا وہ کسی سرپنچ کول چلا جاندہ ہے، پنچایت جڑی پنچایت والے کول چلا جاندہ ہے، جا کے روندا دھوندا آدھی گل سناندا ہے، تے پھر پنچایت بہندی ہے تے جڑا سرپنچ ہے یا جڑے او پنچایت والے نے وہ پہلے ہی ایک ذہن بنا کے بہندے نے، ان دے حق وچ بہندے نے، دوسرے فریق نو تے ایویں رسمی طور تے بلایا جاندہ ہے۔ حضور نے منع فرمایا، جنی دیر تک حضرت علی نو آپ نے فرمایا اے علی جدو انصاف کرن لگے ایک فریق دی گل سن کے تے فوری کسے رائے تے نہ پہنچی جب تک دوجے دی رائے نہ سن لو۔ فخاص یہودی عالم نے اپنی شکایت لگا دیتی کہ ابو بکر نے ماریا ہے۔ حضرت ابو بکر نو بلا کے حضور نے پوچھا ما حملک علی ما صنعت، اے ابو بکر جرا تو کام کیتا ہے کس شے نے تینوں اس تے آمادہ کیتا ہے؟ تے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے فخاص دی اس گستاخی نو حضور دی خدمت وچ بیان کیتا کہ انہیں اللہ تعالیٰ دی بارگاہ وچ گستاخی کردیاں کہے کہ اسی اللہ دے محتاج نہیں، وہ ساڈا محتاج ہے۔ تے فخاص فوراً مکر گیا، انہیں آکھا میں تے گل کیتی نہیں۔ جدوں مکریا تو پھر قرآن دی آیت نازل ہو گئی، قرآن دی آیت نازل لقد سمع اللہ قول الذین قالوا ان اللہ فقیر ونحن اغنیاء، اللہ نے فرمایا اللہ نے سن لی ہے اس دی گل، اس دی گفتگو اور بکواس سن لی ہے کہ جس نے یہ کہا کہ اللہ تے فقیر ہے پر اسی غنی ہاں، ان اللہ فقیر ونحن اغنیاء، فرمایا اس دی گستاخی نو اللہ نے سن لیا ہے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی گل دی تصدیق ہو گئی۔ تو یہ یہودی سن، چند ایک انصاف پسند نو چھڑ کے تے باقی ساریاں دا حال یہ سی۔ یہودی ایک جماعت نے آ کے نبی کریم صلی اللہ علیہ وسلم نو سوال کیتا، اے محمد اے دسو ساری مخلوق نو اللہ نے پیدا کیتا ہے تے پھر اللہ نو کس نے پیدا کیتا ہے؟ نبی کریم صلی اللہ علیہ وسلم غصے وچ آ گئے، غضبناک ہو کے اس یہودی جماعت نو ڈانٹیا تے جبریل امین سورہ اخلاص لے کے نازل ہو گئے، قل هو اللہ احد۔ اے میرے نبی انہاں یہودیاں نے پوچھا ہے نا
کہ اللہ نو کس نے پیدا کیتا، تسی انہاں نو جواب دے دیو، فرماؤ قل هو اللہ احد، وہ اللہ ایک ہے، اللہ الصمد، اللہ بے نیاز ہے، لم یلد، نہ اس نے کسے نو جنیا، ولم یولد، تے نہ خود جنیا گیا، اون دی اولاد بھی کوئی نہیں، اون دے ماں باپ بھی کوئی نہیں، جدوں اون دے ماں باپ ہی نہیں نے تے پھر پیدا ہون دا تے سوال ہی کوئی نہیں، تے فرمایا ولم یکن لہ کفوا، اون دی برادری بھی کوئی نہیں، ان دا کوئی قبیلہ، کوئی ٹبر کوئی نہیں، احد، بس وہ ایک اکیلا ہے۔ تو اس قسم دیاں گلاں کر کے سرکار نو ستانا یہ انہاں دا معمول سی۔ یہودی گامزن تھے شاہ راہ کی نکاری پر، بنا اسلام کی قائم تھی لیکن بردباری پر، یہ بد فطرت بھی تھے گستاخ بھی اور دشمن جاں بھی، یہ محسن کش بھی تھے احسان فراموشی پہ نازاں بھی، طلوع صبح صادق میں، طلوع صبح صادق کی ہے اسلام دا آ جانا، طلوع صبح صادق میں نظر آئی جو رات اپنی، نبی کو قتل کر دینے میں یہ سمجھے حیات اپنی۔ ہوں انہوں نے جدو ویکھیا ساڈی تے معیشت دی موت ہے، نبی آ گیا، سود نو انہیں منع کر دیتا، زکوٰۃ صدقات دا متبادل نظام لے کے آ گیا، تو ساڈا بٹھا تے بہ جانا ہے۔ انہوں نے کہا سازش کیتی اس نبی نو ویسے ہی قتل کر دیو۔ یہ سازشاں تو مکے بھی ہوندیاں رہیاں سن، اوتھے قریش سن سازشی، ایتھے یہودیاں نے یہ سازش کیتی۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم حضرت ابو بکر و عمر اور حضرت علی وغیرہ ہم دے نال کسے کم لئی یہودیاں دے محلے وچ گئے۔ یہودیاں دے 3 قبیلے سن، ایک یہودیاں دا قبیلہ سی بنو نزیر، ایک سی بنو قریظہ تے ایک سی بنو قینقاع۔ یہ 3 یہودیاں دے قبیلے مدینہ شریف وچ سن رہندے سن۔ تو جڑا بنو نزیر قبیلہ سی جس محلے وچ ایک قبیلہ رہندا سی، حضور علیہ الصلوۃ والسلام اپنے صحابہ دے ہمراہ کسے کم واسطے اس محلہ بنو نزیر وچ تشریف لے گئے تے ایک دیوار دے سائے وچ حضور بہ گئے۔ وہ جس دیوار دے سائے وچ بیٹھے وہ ایک یہودی دا مکان سی، اس دیوار دے سائے وچ بہ گئے تے یہود نے ابن حجاش یہودی ملعون نو اے کہا کہ تو اس مقام دے اتوں دی آ اور دیوار دے اتوں ایک بھاری پتھر یا چکی دا پوڑ حضور دے اتے گرا کے نبی پاک نو شہید کر دے۔ اس تو پہلے کہ او ملعون ابن حجاش اپنی اس منصوبے تے عمل کردہ، نبی کریم صلی اللہ علیہ وسلم نو وحی دے ذریعے اللہ نے خبردار کر دیتا تے آپ اس جگہ تو اٹھ آئے، وقت تو پہلے ہی آپ اٹھے۔ سورہ المائدہ دی آیت نمبر 11 دے اندر اللہ تعالیٰ نے اس واقعے دا ذکر فرمایا ہے، یا ایھا الذین آمنوا اذکروا نعمت اللہ علیکم، اے ایمان والو اللہ دی اس نعمت نو یاد کرو، اذ ہم قوم ان یبسطوا الیکم ایدیہم، جدوں ایک قوم نے ارادہ کر لیا سی تہاڈی طرف ہاتھ بڑھان دا، یعنی قتل کرن دا، فکف ایدیہم عنکم،
تے اللہ تعالیٰ نے انہاں دے تواڈے تو انہاں دے ہتھاں نو روک لیا، یعنی انہاں دا اے منصوبہ ناکام بنا دیتا۔ حضور علیہ الصلوۃ والسلام بذریعہ وحی خبردار ہوئے، اتھوں آپ تشریف لے آئے، اٹھ آئے، اور آپ نے بنو نزیر نو حکم دیتا کہ تواڈے نال سی ساڈا مسلماناں دا معاہدہ یہودیاں دے نال، چونکہ تسی بار بار اپنے معاہدیاں دی خلاف ورزی کردے چلے آ رہے ہو، لہذا تانوں حکم دتا جاندا ہے کہ مدینہ چھوڑ دیو، فٹافٹ مدینہ شریف چھوڑ کے باہر چلے جاؤ، جلا وطنی دا حکم دے دیتا۔ جدو آپ نے حکم دیتا، انہوں نے حکم تے عمل کرن دی بجائے اپنے کلیاں وچ بند ہو کے بہ گئے۔ تو دوجا قبیلہ جڑا قبیلہ بنو قریظہ سی یہودیاں دا، وہ انہاں دا مددگار سی۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے قبیلہ بنو نزیر دا جا کے محاصرہ کر لیا، 15 دن تک انہاں دے وہ محاصرہ جاری رہا۔ آخر اس یہودی قبیلے نے ہتھیار سٹ دیتے، آپ نے بنو قریظہ تے تا احسان کیتا، اس قبیلے نو تو معاف کر دیتا، لیکن بنو نزیر نو فرمایا اساں آدھے کولوں تانوں سواریاں دے لئی اٹھ دینے ہاں، اپنے کولوں 600 اٹھ نبی پاک نے انہاں نو عطا کیتے۔ فرمایا اے سواریاں اسی دینے ہاں، تسی اپنے کھان پین دا سامان مدینہ طیبہ وچوں لے جا سکدے ہو، بلکہ جو سامان بھی لے جانا چاہو اجازت ہے، لیکن اتنے رہ نہیں سکتے۔ انہوں نے اپنے مکاناں دے گارڈر بھی اس ویلے شتیر ہوندے ہون گے، شتیر بالے بھی پٹ لے، دروازے تاک بھی اکھیڑ لے، جو مال سی جمع پونجی وہ بھی نال لے لے، اور جو انہاں دے مال مویشی سن وہ بھی ہانک کے، کوئی شے انہاں نے نہیں چھڈی، ہر شے نو دروازیاں دے چوکھٹے بھی اکھاڑ کے اپنے اٹھاں دے اتے لد کے تے باجے بجاندے ہویاں نکلے تے جا کے خیبر وچ آباد ہو گئے۔ نبوت نے انہیں ہر شے اٹھانے کی اجازت دی، جدھر بھی چاہتے تھے ان کو جانے کی اجازت دی۔ مسلمانوں سے یہ فرمایا کرو احسان جمع مردو، انہیں کچھ زیادہ رابی دو، سواری بھی عطا کر دو۔ یہود اس طرح مالوں اونٹوں کے اوپر لاد کر نکلے، غنیمت لوٹ کر جیسے کوئی بیداد گر نکلے۔ یہ سن 4 ہجری دے واقعات تواڈے سامنے بیان کیتے نے۔ قبیلہ بنو نزیر نو سن 4 ہجری وچ مدینہ بدر کیتا گیا، مدینہ طیبہ چوں نکالیا گیا، تے سن 4 ہجری وچ ہی 5 شعبان المعظم نو امام علی مقام امام حسین علیہ الصلوۃ والسلام دی ولادت باسعادت ہوئی۔ لو جی سن 4 ہجری پگ گیا، اگلے جمعے انشاءاللہ پھر سن 5 ہجری شروع کریں گے۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔